اللہ الرحمن الرحیم صلی اللہ علیہ سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وسلم. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. يا حي يا قيوم برحمتك أستغيث. يا حي يا قيوم برحمتك أستغيث. يا حي يا قيوم ثبتنا على الإيمان. رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب اغفر وارحم وأنت خير الراحمين. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. یا الہ العالمین پیارے محبوب رؤوف الرحیم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم سے صدقے آقا علیہ السلام دی پوری امت رحمت کرم نوازی فرما. حضور تاجدار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم سے صدقہ سارے پیشوا پیر مرشد حضور قبلہ خواجہ عبدالصمد کھرل مہاروی رحمۃ اللہ علیہ سے درجات بلند فرما. آپ دی گھر والی دے درجات بلند فرما. میرے مولا حضور قبلہ عالم سے دی پوری اولاد دی خیر فرما. حضور قبلہ عالم سے دی پورے گھرانے کو آباد اشاد فرما. میرے پیر و مرشد پورے گھرانے کو آباد اشاد فرما. دھیری پترے دوترے پوترے دی خیر فرما. میرا مولا حضور قبلہ عالم سے دی پوری اولاد رحمت کرم نوازی فرما. محاذ شریف دی خیر فرما. محاذ شریف دی گرد و نواح دی خیر فرما. میرا مولا سارے تمام پیر بھائی جتنے بھی حاضر غائب ان سب تے حال رحمت کرم نوازی فرما. بالخصوص میرے مولا میرے پیشوا پیر مرشد دی اولاد سنہ عبدالرزاق سین دے والے دی خیر فرما. آپ دی خیر فرما. آپ دے پورے گھر والے دی خیر فرما. میرا مولا سنہ عبدالغفار سین دی خیر فرما. انہیں کو صحت کاملہ عاجلہ عطا فرما. آپ دے گھرانے کو آباد اشار فرما. دیر پتر دی خیر فرما. احمد رضا سین کو کامیابی و کامرانی عطا فرما. میرا مولا پیارے محبوب رؤوف الرحیم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم صدقہ میرے پیر مرشد صدقہ میرے بھیڑی بھراویں دی خیر فرما. بھراویں دی خیر فرما. بھتیجی دی خیر فرما. میرا مولا میرے بھرا شہباز دی خیر فرما. بھرا اصغر دی خیر فرما. میرا مولا بھرا نعیم دی مغفرت فرما. میرا مولا جو رشتہ دار تعلقدار عزیز و اقارب ہند نے تو رخصت ہے کہ تمام دی مغفرت فرما. پیارے محبوب دا صدقہ میرا مولا میرے بہنوں ایاز دی مغفرت فرما. بہنوں جام اختر حسین والے دی مغفرت فرما. میرا مولا قاضی آصف بہشتی دی مغفرت فرما. میرے ملیر قاضی عدو عاصم دی مغفرت فرما. میرا مولا جتنے بھی دوست احباب کرونا دی مرض فوت ہی ہیں میرا مولا تمام دے درجات بلند فرما. تمام دے درجات بلند فرما. پسماندگان کو صبر جمیل عطا فرما. میرا مولا موذی مرض کو پوری عالم انسانیت تو دور کر. میرا مولا تو مہربانی فرما. کیونکہ تیرے پیارے محبوب دا صدقہ میرا مولا اسا گناہگار تے حال تے رحمت کرم نوازی فرما. اپنے در تے دروازے ہر مسلمان واسطے کھول. میرا مولا تیرے لکھاں کروڑاں احسان ہیں. اپنے حبیب دے صدقے سارے حال تے راضی تھی. سارے گناہ دیکھ میرا مولا اپنی رحمت دیکھ. رحمت للعالمین دے محبوب دے صدقہ دی آمد دے شہر دا صدقہ آمد دے مہینے دا صدقہ میرا مولا سارے حال تے رحمت کرم فرما. سارے گناہ کو معاف فرما. میرا مولا میرے تمام دوست بہترین دوست ان کا ڈاکٹر ناصر صاحب انہیں کو صحت کاملہ عاجلہ عطا فرما. انہیں گھرانے کو آباد اشاد فرما. انہیں دی اولاد دی خیر فرما. گھر وچ مال وچ اولاد رزق جان برکت عطا فرما. انہیں بھراویں دی خیر فرما. بھیڑی دی خیر فرما. پورے خاندان دی خیر فرما. میرا مولا جتنے بھی دوست جنہیں دوئی واسطے آکھے تمام دی آقا دی امت دے رحمت کرم نوازی فرما. ڈاکٹر عارف صاحب میرے عزیز ترین پیر بھائی ہیں. میرا مولا انہیں دے حال رحمت کرم نوازی فرما. انہیں کو نیک صالح بے عیب اور عطا میرا مولا انہیں کو قدر دی نعمت عطا فرما. میرا مولا جن کو اولاد دیتی بخش دیتے نیک بڑا. جنہوں کو اولاد نہیں دیتی انہیں کو اولاد نرینہ عطا فرما. میرا مولا تمام بیماری کو شفا کاملہ عاجلہ عطا فرما. میرا مولا مہار آصف صحت عطا فرما. میرا مولا تیرے محبوب دا صدقہ ان حال تے راضی تھی.
میرا مولا اپنے رحمت نال ہر بیمار کو شفا عطا فرما. میرا مولا سارے شہر دی خیر فرما، شہر والے دی خیر فرما. میرا مولا جنہیں دوستوں نے میرے کو دوئی واسطے آکھے میرا مولا تو کر حال تیرا تے کرم فرما جی فرما. تو سب دے دلیں دے حال جان دی میرا مولا، تمام دے نیک دلی ارادے پورے فرما. میرا مولا مفتی مختار احمد صاحب دی خیر فرما، ہن دے دکھیں کو تکلیفیں کو پریشانی کو دور فرما. میرا مولا مفتی مختار احمد صاحب نے جو دلی ارادے ہیں پورے فرما. میرا مولا انہوں نے پریشانی کو دور فرما، مصیبتاں دور فرما. انہیں حال تے راضی تھی میرا مولا، تو اپنے حبیب دے صدقے انہوں دے حال تے راضی تھی. میرا مولا تو مہربانی فرما، تو کریمی کرم فرما. اپنے رحمت للعالمین محبوب دے میلاد دا واسطہ میرا مولا مفتی مختار احمد صاحب دے جو یہ تکلیفاں پریشانی ہیں دور فرما. میرا مولا تو راضی تھی، تو مہربانی فرما. میرا مولا جو دوست میرے کو ہمیشہ دعا واسطے آخر رہندن میرا مولا میں گناہ گار بندہ ہاں، تیری رحمت دا طلبگار ہاں. میرا مولا میرے کو اپنے محبوب ولی دے صدقے میرا مولا نیک بڑا گناہ کنے بچا، گناہ دی مغفرت فرما. میرا مولا مرن تو پہلے سچی توبہ نصیب فرما. میرا مولا پیارے محبوب دے صدقے آقا دی تمام امت رحمت کرم نازی فرما. میرا مولا سارے گھرانے کو آباد اشاد فرما، سارے گھر دی خیر فرما، گھرانے کو آباد اشاد فرما. میرا مولا نیک سال بے عیب اولاد عطا فرما. میرا مولا میرے بھرا اسکا دی خیر فرما، میرے بھرا شہباز دی خیر فرما، میرے بھڑے جی دی خیر فرما، بھیڑی دی خیر فرما. میرا مولا سارے محلے دی خیر فرما، گرد و نواح دی خیر فرما. میرا مولا تو مہربانی فرما، سارے شہر داجل دی خیر فرما، سارے ملک پاکستان دی خیر فرما. میرا مولا ملک پاکستان دی خیر فرما، آقا دی امت رحمت کرم نازی فرما. میرا مولا تو غفور الرحیمی پیارے محبوب رؤوف الرحیم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم سے صدقہ شہر ربیع الاول دا واسطہ میرا مولا تو راضی تھی. دکھیں کو تکلیفیں کو پریشانی کو دور فرما. تیرا کرم تیرا احسان ہر گھڑی درکار ہے، تو کرم کر دے تو میرا مالک بیڑا پار ہے. اللہم صلی علی محمد وعلی آل سیدنا مولانا محمد وسلم. لا الہ الا اللہ محمد رسول اللہ.